أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن بیگے سجدے خدایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہایاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے ٹر پیوں تو جنا دی کٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتے پھر مائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور سچا تن چڑیا کھجوراں اگ پیاں سچا دن چڑیا کھجوراں اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور رب نے سانوں بخش دینا رب دی سوں رب نے سانوں بخش دینا رب دی سوں آقا وللوں جے گوایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں چنگ عملاں والیاں دی گود وچ چنگ عملاں والیاں دی گود وچ یا نبی چنگیاں کمائیاں
پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا آمینہ دا جن عظمت چڑھ گیا آمینہ دا جن عظمت چڑھ گیا جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم واجب الاحترام عزت و محترم علماء کرام نعت خوان نشری بیان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی انتہائی عزت ماب حاضرین و سامعین و سامعات اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم آپ دی اس علاقہ بن پھاٹک سیالکوٹ دے اندر انعقاد پذیر ہے جس دا اہتمام انجمن جان اظہار مصطفیٰ دے تمام نوجوان اور بزرگ رکین اہل محلہ بن پھاٹک جنہاں نے نہایت اس کو احتشام نال اس محفل مقصد انعقاد فرمایا دعا ہے کہ اللہ رب العزت اس رات صدقہ جس رات صبح ہون حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے اور صدقہ ان حراتان دا جنیا کملی والے نے غارِ ثور تے غارِ حرا وچ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائے احباب نے اج میرے ذمہ عنوان لگائے اکاش کے رسول دا تو اس حوالے نال قرآن مجید فرقان حمیدیہ کے مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انا عرضنا الامانت على السماوات والارض والجبال فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑا تے فابین ان یحملنها فرمایا زمین آسمان تے پہاڑا اس امانت دا بوجھ اٹھانے تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا و اشفقنا منها فرمایا اس امانت دا بوجھ اٹھانے تو ڈر گئے وحملہ الانسان فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا مفسرین نے اس آیت مبارکہ دی تفسیر کر دیا کافی اقوال نقل فرمائے کہ او کیڑی آیت اور کیڑی امانت ہے کہ جنہوں انسان نے اٹھا لیا مگر زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے بعض مفسرین نے فرمایا کہ اصل جو عبادت الہی سی ازل دے دیارے اللہ کریم نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے زمین آسمان تے پہاڑا عرض کی دی یا اللہ یہ تیری عبادت دی امانت نو چاہ لیے تے عطا کی کرے گا قدرت نے ارشاد فرمایا کہ جڑے فرما برداری کرن گے ان حواس تے جنت نظارے تیار نہیں تے جڑے نافرمانی کرن گے ان حواس تے دوزخ دے انگارے تیار نہیں اللہ نے فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا اے ڈر گئے زمین آسمان تے پہاڑا عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارے چلنے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگ دائے اس ویلے اللہ نے فرمایا وَحَمَلَهَا الْإِنسَانِ انسان نے اس عبادت الہی دی امانت دا بوجھ اٹھا لیا
مگر یہ سائے مبارکہ دی تفسیر کر دیں حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ. آپ تفسیر مظہری دے اندر ارشاد فرما دینے کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت نو صرف انسان نے اٹھائے پھر فرشتے عبادت کیوں پہ کر دیتے؟ بن پھڑک والے پہلی باری میں تو سنا نہیں لگا پہلی باری تسی نہیں سنن لگے چہرے سارے پرانے نے اور انجمن جانے سارے مصطفیٰ دے اراکین نوجوان تے بڑی محبتاں والے نے مینوں فرما رہے سن اور میں خود بھی ویکھنا کہ ہر سیالکوٹ تے در کنار شکرگڑ تک کی محفل سنن واسطے سردیاں دیاں تونداں دی راتاں میرے پیچھے ٹر جاندے نے. انہاں دی بڑی محبت ہے, اللہ انہاں نوں سلامت رکھے. تے بڑی دیر 5-6 مہینے پہلے دے نا ٹائم لے کے اج انہاں دا وقت آ گیا الحمدللہ. اج انہاں دی محنتاں دے پھل دا ویلا ہے. ایک میرا مزاج ہے کہ نہ میں چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا. سبحان اللہ, انج دی کہو کہ مدینے تک آواز چلی جاوے. نہیں انج نہیں نا, اپنا اپنا بھی ہاتھ چکو, جڑا نہیں چکدا او دا نال دا پھڑ کے چک دیو تے اچھا جو بولو سبحان اللہ. یہ میرے کول سودا عشق رسول دا, لے لو تے بڑی چنگی گل ہے, نہ لو تے کدھرے ہور جا کے بیچ لواں گا. ادے گاہک بڑے نے, مول بہتا نہیں لگدا, بس سبحان اللہ کہو تے چلیے مدینے. کیوں جو رب نے توفیق دیتی اچھا بولے سبحان اللہ. یا اللہ جڑا سار تو اچھا سبحان اللہ بولے ایسے مہینے مدینے دی حاضری نصیب فرما. مولا جڑا ہا چکے اس تو اچھا بولے نو ایسے ہفتے مدینے دی حاضری نصیب فرما. کہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے محمد عربی دی زیارت عطا فرما. تے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل جی سونے دی زیارت عطا فرما. ماشاءاللہ ماشاءاللہ, ہن کم ایتھے کی رکھیا جی. ونحن نسبح بحمدك ونقدس لك. قاضی صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اگر وہ امانت عبادت سی تے فرشتے تسبیحات کیوں پہ پڑھ دیتے؟ یسبح للہ ما فی السماوات والارض, یہ زمین تے آسمان دے زدہ زدہ عبادت کیوں پہ کر دیتے؟ قاضی ثناء اللہ پانی پتی علیہ رحمہ نے اتھے آ کے صوفیاء دا مذہب لکھیا. تے آپ ارشاد فرما دنے کہ اصل جو عشق دی امانت سی. ازل دے دیارے اللہ کریم نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کے عشق دا بوجھ اٹھاؤ گے. انہا عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا. شاہ جی کی بلا حضور سٹیج تے تشریف لے ہو. شاہ جی سٹیج تے آجو آجو. بسم اللہ ماشاءاللہ, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, جناب حضرت علامہ پیر سید امداد حسین شاہ صاحب دا متبرکہ تو ملا لیا. ساڈے سیالکوٹ دے بہت پرانے اور جید العلماء چنے اور میرے والد گرامی دے بڑے پیارے دوست بھی میرے والد گرامی علامہ محمد لطیف حاضر علیہ السلام. قاضی صاحب رحمت اللہ علیہ فرما دنے کہ اصل جو عشق دا بوجھ سی. اللہ نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کے عشق دا بوجھ اٹھا لو گے. اللہ نے فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا ڈر گئے. عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا. اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تیرا بار, اجازت دے تے میں چک لوں. اچا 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 بولو سبحان اللہ. اللہ نے فرمایا تو مخلوقات جو انسان کمزور ہے, اس عشق دا بوجھ سے زمین آسمان تے پہاڑا تو نہیں چکیا گیا, تو کمزور ہو کے کیویں اٹھاویں گا؟ تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستے آوے تے ایک من دی بجائے دو من پار چک جاندے. آدم علیہ السلام تے اودے جمال دی اک دی مستی چھا گئی کہ عشق دے پار وال ویکھیا ہی نہیں. عرض کیتی جے دکان والا ایڈا سونا ہے تو جو چکاویں گا میں چک لواں گا. اللہ نے فرمایا بندے عشق دا بوجھ اٹھا لے گا. عرض کیتی یا اللہ جے تو چکاویں پھر میں چک لواں گا. او دے رنگ اللہ دے قرآن نے پیش فرمایا. اللہ نے رجا فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ أَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جہولا. پروردگار نے فرما بندیا عشق دا بوجھ چک لویں گا. عرض کیتی یا اللہ چک لواں گا.
قدرت دی آواز آئی جنت چھڈنی پاوے گی عرض کیتی آلا چھڑ دیواں گا فرما ساڈے 300 سال سجدے چ رونا پاوے گا عرض کیتی آلا رو لواں گا فرمایا اگ وچ چھالا مارنیاں پہن گیاں عرض کیتی آلا مار دیواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پاوے گی عرض کیتی آلا رکھ دیواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پہن گیاں عرض کیتی آلا سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پاوے گا عرض کیتی آلا وک جاواں گا فرمایا آرے ہیٹھا آونا پاوے گا عرض کیتی آلا آ جاواں گا فرمایا سولی چڑھنا پاوے گا عرض کیتی آلا چڑھ جاواں گا فرمایا قیدی بننا پاوے گا عرض کیتی آلا بن جاواں گا فرمایا راتاں جاگنیاں پھیل گیا عرض کیتی آلا جاگ لواں گا فرمایا راتی اٹھ کے رونا پوے گا عرض کیتی مولا رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گے عرض کیتی مولا کھا لواں گا فرمایا مدینہ چھڈ کے کربلا آونا پوے گا عرض کیتی آلا آ جاواں گا فرمایا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کیتی آلا دے لواں گا فرمایا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کیتی آلا دے لواں گا فرمایا نکی جی سکیلا روندی ویکھنی پوے گی عرض کیتی آلا ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی آلا پڑھ لواں گا قدرت دی آواز آئی جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کول سجدے نہ کراواں مینوں رب کون آکھے نعرہ رسالت نعرہ حیدری بس کرو پیچھے ہو جاؤ او پائی چودھری نہ بن بیٹھ جا بس کر دو منٹ چ ماحول خراب کر دے اچھا بولیو سبحان اللہ جنہوں اللہ نے جنہی کی توفیق دی تھی اچھا بولیو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا عشق دا بوجھ چک لوے گا سج قبلہ جب بچہ چھوٹا تے کم بڑا کر جائے ابا بچو بڑا راضی ہو رہا ہے پر باپ پھر بھی پتر نو پیار نال جھڑک مار دے تینوں کادیاں کالیاں بڑا ہو کے کر لیں گے انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے قدرت بچوں بڑی راضی ہوئی پر اللہ نے قرآن جو پھر بھی پیار دی جھڑک ماری فرما انہو کان ظلوما جہولا او جاہلا انسانا اپنی جان تے ظلم کر لی عشق کر لی اچھا نہ بولیو کدھر نظر نہ لگ جاوے ہور اچھا بولو سبحان اللہ عشق کر لی اپنی جان تے ظلم کر لی جنو زمین آسمان تے پہاڑ نہ چک سکے انسان نے چک لیا آؤ میرا دل کردہ میں آئیدہ ترجمہ حضرت سلطان باہو کو لکرا کے آوان جنہیں جنہیں میرے نال چلنا اچھا جب بولے سبحان اللہ پیرے باہو نے دیوان دے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باگ ہے پہاڑا دل رکھی باگ ہے پہاڑا اسے کا بدیا کہ ہزار علام کر جانی باغ بہارا او منصور جائے اے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا او سر سجدیو اے نہ چکی اے کامل باہو
پاوے کافر کین ہزار عشق کا معاملہ دل رکھی واگ پہاڑا ہو دل رکھی واگ پہاڑا ہو بن پھٹک والے تو قرب و جوار تو آن والے حسن ہوے عشق چل کے آ جاندے تے حسن جدا ہو گئے کہ بنان والا بھی سامنے بٹھا کے آکھے تیری قسم ہے تیرے ورگا بنائے کوئی نہیں پھر حسن دی نگری دا تاجدار اپنی جگہ تے بیٹھ گئے عشق چل چل کے پیا ہوں گا کدے فارس چو سلمان بن کے آ رہے کدے روم چو صہیب بن کے آ رہے کدے حبشہ چو بلال بن کے آ رہے تے کدے کرن تو اویس بن کے آ رہے عشق دا نام کدے ابو بکر ہے عشق دا نام کدے عمر ہے عشق دا نام کدے عثمان کدے علی کدے طلحہ کدے زبیر ہے عشق روپ بدل بدل کے آ رہے حسن دی نگری دا تاجدار اپنی جگہ تے بیٹھا ہے اج میں دونوں دو عشق دا ذکر سنا رہا ہوں ایک اودا جنہیں حسن ویکھ کے عشق کیتا ہے ایک اودا جنہیں ویکھیا بھی نہیں ایک اودا ذکر جنہیں ویکھیا بھی نہیں ایک اودا جنہیں ویکھ کے کیتا ہے حدیث پاک چاہتا جدو کون ہے دے والی ہجرت فرما کے مدینے آئے ہوئے گا کہ اس دور دے اندر مسجد نبی دے بار کو کھلا میدان ہوئے گا حضور علیہ الصلوۃ والسلام نے جدو مسجد نبی چو نماز پڑھ کے باہر نکلا سارے مدینے دے بچے آنے اس کھلے میدان چو مسجد نبی دے سامنے کھیڑ دے آنا یہ انصار دے مہاجرین دے بچے لے انہا بچے نال حضور دا بڑا پیار ہے تو حضور دے انہا بچے نال بڑا پیار ہے حدیث پاک کے چاہوں دے کہ حضور نے نماز پڑھ کے باہر آنا سیال کوڑ دے رہنے والے ہو انہا بچے نے کسے حضور دے دامن پکڑ رہنے نہ کسے حضور دے اللہ تعالیٰ جب تھا مار لینا انہا پیارے حضور دے انہا بچے نے کدے کدے حضور نے فرمانا بچے کتارہ بنا لو بچے کتارہ بنانی ہے حضور نے دوڑ لا دے فرمانا جڑا بچہ محمد انہوں پہلے ہاتھ لاوے گا مان محمد انہوں انہیوں کھجورہ لیوانگا سرور عالم نے دوڑ کے بچے جب تھا مار لینا کسے حضور دے اللہ تعالیٰ چمڑ جانا حدیث پاک کی جاندہ کسے بچے نے حضور نے لٹا کے اوپر لیٹ جانا کسے حضور دے موڑے دے چڑ جانا ایمانداری نہ دسے آجے وہ جڑا نبی لوگاں دے بچے نہ لینا پیار کردہ فاطمہ دے علی دے پتران نہ لکھنا کو پیار کردہ ہوئے گا وہ نبی اپنے لالا نہ لکھنا کو پیار کردہ ہوئے گا کدے کدے سرور عالم نے نماز پڑھ کے باہر آنا حضور علیہ السلام نے مسجد نبی دی دیوار نہ ٹیک لانی مسجد نبی دی دیوار نہ ٹول آکے نہ سارا دن حضور علیہ السلام نے انہا بچے انہوں کھیڑ دا ویکھ دا رہنا ویکھ دا رہنا او دی ٹول آن تو بھی صدقے جاوان تھکے تھے نہیں اچھا بولو جی میں توڑوں بڑے لمبے پینے بان لگا سبحان اللہ بولنا ہر بندے دے بس دا روگ نہیں اے اپنے اپنے نصیبان دی بات ہو دی سیانے لوگ فرما دنے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے ہیں او پیرے باہو فرما کہ دل دریا سمدروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمدروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہرہ اور سبحان اللہ آپ ہی نکل دیئے جدے جدے عشق رسول دی لہرے ہاتھ چکے تھے اچھا بولے سبحان اللہ او دی ٹولا تو صدقے جاواں فتح مکہ دے دیارے حضور ایک کافر امائی دے مکان دے دیوار نہ ٹولا کے گلی چکے سے صحابی نہ کپے گلہ کر دے حضور دی آواز سن کے تھے مکان والی مائی نو خیال آیا آواز ایڈی سنی ہے بندہ آپ کنہ کو سونا ہوئے گا مائی ٹوری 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 آکے تو نے دیوار دی کھڑکی کھول کے جدو گلی چے جھاتی ماری نہ حضور دے چہرے تھے نگاہ پہی تھے مائی کھڑکی بند کر کے دوڑ دی یہ تھے محمد ہے سنے جدی یہ دی نگاہ پہ جدی چہرے تھے وہ ایدہ گلام ہی بڑھ جاندہ ہے مائی نے کھڑکی بند کی تھی قدرت نے آواز ماری ذرا جبریل جلدی آجا عرض کی تھی یا اللہ حکم ہے اوے اللہ فرما جبریل میں اس گھر والے نو جنت دینی ہے عرض کی تھی یا اللہ اونا تیرا یار بے کے کھڑکی بند کر لئی ہے اللہ فرما کی یار انہیں دیوار دی کھڑکی بند کی تھی ہے میں دل دیاں کھڑکیاں کھول دی دیاں عرض کی تھی یا اللہ میں نہ کرم کیوں بیا کرنا ہے اللہ فرما کیوں نہ کرم کرا اے
ਦੀ ਦੀਵਾਰ ਨਾ ਢੋਲਾ ਕੇ ਮੇਰਾ ਯਾਰ ਖਲੋਤਾ ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਢੋਲ ਆ ਕੇ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਾਰਾ ਦਿਨ ਖੇਡਦਿਆਂ ਵੇਖਣਾ ਮੈਂ ਤਮਹੀਦ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਇੱਕ ਦਿਨ ਇੱਕ ਸਹਾਬੀ ਆ ਕੇ ਤੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਚਲਾ ਘਰ ਚਲੀ ਜਾ ਸਰਵਰ ਆਲਮ ਨਾ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਢੋਲ ਆ ਕੇ ਬੈਠੇ ਨੇ ਗਲੀ ਵਿੱਚ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਖੇਡਣ ਦੇ ਸਹਾਬੀ ਸਨ ਨਾ ਮਨ ਕੇ ਟੁਰ ਗਏ ਕਾਫੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਫੇਰ ਆਏ ਤੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਲਾ ਬੜਾ ਖੇਡ ਲਿਆ ਘਰ ਚਲੀ ਜਾ ਖੇਡਣ ਦੇ ਬੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਜਦੋਂ ਤੀਸਰੀ ਵਾਲੇ ਬੱਚੇ ਨੂੰ ਲੈਣ ਆਏ ਨਾ ਤੇ ਬੱਚੇ ਵੱਲ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਵਾਰੀ ਹਜ਼ੂਰ ਵੱਲ ਵੇਖਿਆ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਲੈ ਜਾ ਬੱਚੇ ਨੂੰ ਉਂਗਲੀ ਨਾਲ ਲਾ ਕੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਲੈ ਆਏ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਹਬੂਬਾ ਦੋ ਵਾਰੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਜਾਣ ਦਿੱਤਾ ਸਿਆਲਕੋਟ ਵਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਅੱਖਾਂ ਚ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਅੱਥਰੂ ਆ ਗਏ ਉਹਨੇ ਦੀਵਾਲੀ ਨੇ ਪਰਮਾ ਤੈਨੂੰ ਕੀ ਲੱਗਦਾ ਮੈਂ ਐਵੇਂ ਬੈਠਾ ਵਾ ਅਰਜ ਕੀਤੀ ਮਾਤਾ ਉਹਦੇ ਨੈਣਾ ਵਾਲਿਆ ਕੀ ਵਜਾਏ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਵੇਖ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕੋਈ ਉੱਤੀ ਪਿਆ ਖੇਡਦਾ ਈ ਜਦੋਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਲੈ ਜਾਂਦੋ ਉਹਨੂੰ ਖਿਆਲ ਆਉਣਾ ਸੀ ਕੋਈ ਮੇਰਾ ਵੀ ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ ਵੀ ਲੈਣ ਆਉਂਦਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਪ ਉਸ ਯਤੀ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣ ਲਈ ਬੈਠਾ ਵਾ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਓ ਮਹਿਬੂਬ ਇਹ ਹਬੀਬ ਰਬਾ ਹਸ਼ਰ ਦਾ ਆਪ ਯਤੀਮ ਯਤੀਮਾਂ ਤਾਈ ਹੱਥ ਸਿਰੇ ਤੇ ਤਰਦਾ ਯਤੀਮਾਂ ਤੇ ਗਰੀਬ ਬੰਦਾ ਪੱਖ ਕਰਨ ਵਾਲਾ ਰਸੂਲ ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਐਵੇਂ ਬੈਠ ਜਾਣਾ ਉਹਦੀ ਅੱਜ ਦੀ ਤੂੰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਨੌਜਵਾਨੋ ਖਲੋਂਦਾ ਤੇ ਮਿਰਾਜ ਦੀ ਰਾਤ ਨਬੀਆਂ ਦੇ ਮਸੱਲੇ ਤੇ ਖਲੋਂਦਾ ਤੇ ਉਹਦੀ ਅੱਜ ਦੀ ਤੂੰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤੇ ਬਹਿਨ ਤੇ ਦਿਲ ਕਰੇ ਤੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਗਲੀ ਵਿੱਚ ਬਹਿ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹ ਅੱਜ ਦੀ ਹੈ ਮੇਰੇ ਰਸੂਲ ਯਾਦ ਜਣਾਓ ਹਦੀਸ ਪਾਕ ਕੇ ਮਾਸ਼ਾ ਸਦੀਕਾ ਫਰਮਾਤੀ ਹੈ ਮੈਂ ਚਰਖਾ ਪੇ ਕਰ ਰਹੀ ਹਾਂ ਤੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹਜ਼ੂਰ ਬਹਿ ਕੇ ਤੇ ਆਪਣੇ ਨਾਲ ਨੇ ਮੁਕੱਦਸ ਤੇ ਆਪਣੇ ਜੋੜੇ ਤੇ ਆਪਣੀ ਜੁੱਤੀ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਪੇਟਾਂ ਕੇ ਲਾਉਂਦੇ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਬਲੀ ਵਾਲਿਆ ਕਿੱਥੇ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਤੇ ਕਿੱਥੇ ਜੋੜੇ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਆਪ ਤੇ ਟਾਂਕੇ ਲਾਉਂਦੇ ਤੇ ਰਸੂਲullah ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਸ਼ਾ ਕਲਕਲਾਨੋ ਕੋ ਓ ਦੁਨੀਆ ਦੇ ਤਖਤ ਤੇ ਬੈਠਣ ਵਾਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਆਖੇ ਕਿ ਮੈਂ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਮਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਤਾਜਦਾਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲੇ ਰਸੂਲ ਦੀ ਸੁਨਨਤ ਪੇ ਅਦਾ ਕਰਨਾ ਤੇ ਓ ਸੜਕ ਦੇ ਕਿਨਾਰੇ ਕੋ ਜੁੱਤੀਆਂ ਗੰਢਣ ਵਾਲਾ ਮੋਚੀ ਵੀ ਸਿਰ ਚੁੱਕ ਕੇ ਆਖੇ ਮੈਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੁਨਨਤ ਹੀ ਪੇ ਅਦਾ ਕਰਨਾ ਮੈਂ ਤਗੜਿਆਂ ਦਾ ਵੀ ਰਸੂਲ ਹਾਂ ਤੇ ਮਾੜਿਆਂ ਦਾ ਵੀ ਰਸੂਲ ਹਾਂ ਸਰਵਰ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਆਉਣਾ ਤੇ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੀ ਦੌੜ ਲੱਗ ਜਾਣੀ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਆ ਕੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਮਨ ਨੂੰ ਪਕੜ ਲੈਣਾ ਕੌ ਲੈਂਦੇ ਵਾਲੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਬਾਹਰ ਆਉਣਾ ਕਿਤੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੀਨੇ ਲਾ ਲੈਣਾ ਕਿਤੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪੋਸਾ ਦੇਣਾ ਕਿਸੇ ਦੇ ਸਿਰ ਤੇ ਪਿਆਰ ਦੇਣਾ ਹਦੀਸੇ ਪਾਕ ਜੀ ਆਉਂਦਾ ਏ ਇੱਕ ਸਾਹਬੀ ਦੇ ਸਿਰ ਦੇ ਵਾਲ ਪੈਰਾਂ ਤੱਕ ਲੰਬੇ ਸਨ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਡੇ ਲੰਬੇ ਵਾਲ ਕਿਉਂ ਰੱਖੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਬਚਪਨ ਚ ਪਿਆ ਖੇਡਦਾ ਸਾ ਕੋਲੋਂ ਦੀ ਮਦੀਨੇ ਦਾ ਬਾਲੀ ਗੁਜ਼ਰਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਪਿਆਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਸਾਰੀ ਉਮਰ ਵਾਲ ਹੀ ਨਹੀਂ ਕੱਢੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥ ਲੱਗ ਗਏ ਬੱਚਿਆਂ ਨੇ ਖੇਡਦੇ ਆਉਣਾ ਜਿਹਦੀ ਨਿਗਾਹ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪੈਣੀ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਵੇਖ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਜੇ ਓ ਵੇਖ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਜਿਦਾ ਜਿਦਾ ਆਇਆ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸਾਡਾ ਕਮਲੀ ਵਾਲਾ
उच्चा बोलो साडा कमली वाला बच्चिया ने आखना साडा कमली वाला आ गया अज अंसार दे भी बच्चे ने मुहाजरीन दे भी बच्चे ने इन्हां नाले दौड़ ला देनी नाले अगला साडा कमली वाला आ गया जे हदीसे पाक च आंदा है इन्हां बच्चिया च यहूदी दा बच्चा भी खेड़दा है जदों मुसलमाना दे बच्चिया ने दौड़ ना उस यहूदी दे बच्चे दी भी दौड़ लग जानी उन्हें भी अगला साडा कमली वाला आ गया बोलो साडा कमली वाला बच्चा यहूदी आंदे इश्क मुसलमाना दे नबी ना लग गया ते निखी दी उम्र ही लग गया उलमा तशरीफ फरमाने सादात तशरीफ फरमाने हदीस पाक च किसी यहूदियां दे बच्चे दा नाम अब्दुल कुद्दूस नौजवान हदीस पाक चौंदा है इंज दा हुजूर दा इश्क लग गया कि हजूर ने जो नमाज पढ़ा ना होना तो हजूर ने अपने नालायक ने मुकद्दस उतारने से हजूर के नालायक पकड़ के सीने ना ला लेने सरकार दे आउं तो पहले ने पौनी पानी का लोटा भर के कोल रख लेना मेरे तेरे नबी ने वजू करवाना सरकार ने मस्जिद च वजू करके टुट जाना तो नमाज पढ़ दे आना तेने यार दे जोड़े मुबारक सीने ना ला के यार दियां दावां वेख दे रहना कद कद गर्मिया की दोपहर में मुसलमाना के बच्चे खेड ना आना इस यहूदियां दे बच्चे जाके ते लोगां दे दरवाजे खड़काने ते कहना आओ यार खेडिए ते लोगां दे बच्चे नु धुप विच खेडे ला देना ते आ मस्जिद नबी दी दीवार ने टोला के यार दे हुजरे वल वेखदे रहना कदों बार आवेगा कदों बार आवेगा यार दी दीद नु तरस जाना उम्र छोटी इश्क वड्डा लग गया निक्की जी उम्र लग गया इस बात जी बोल के कहना इश्क लगा सीखे दाओ खेड़ दीनो खेड़ा भूल दिया भूल दिया भूल गईया मिटी की ती सी ए फुलेल वाली खुल गई कचल पाया सी यार दे ए वेखने हंजू डुल दिया डुल डुल गई ए अली हैदर शाह अली मन रुलदी इथे कई सोनिया रुल दिया रुल गईया इश्क लग गया रातां दी नींदर गई दिना दा यार आम गया बच्चा घर जांदा है रात नहीं गुजरती रोंदिया रात गुजार रहे अब कर दे या ला रात एडिया लंबिया क्यों बनाया नी अर्द कर दे या ला जल्दी रात मुके न जाओ के अपने यार दी दीद कराओ एवे ने बाबा भुले शाह ने फरमाया आप फरमा दिल इश्क आप भी अब अल्लाह ए कम भी अब अल्ले इश्क आप भी अब अल्लाह कम भी अब अल्ले कुछ छड़दा नहीं होदा जिदे पै जावे पल्ले अंजमन जान सारे मुस्तफा दे नौजवानों तो कुर्बो जवार तो आने वाले इश्क लग गया दाता दी नींदर गई उच्चा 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 बोलो सुभान अल्लाह दिन दा आराम गया अहले इल्म हजरत शरीफ फरमा दे सूफिया ने फरमा के जिन्नू इश्क लग जा ओदिया त्रै निशानियां आउंदियां ओदिया तीन पहली निशानी जिन इश्क लग जे रंग जर्द उदा रंग पीला पै जांदा कमजोर हो जांदा आह सर्द
आशिक जदो बोल दे हौका मार के बोल दे आशिक हौके पर दे हजरत ख्वाजा ख्वाजागान इमाम लौरिया ताजदारे वलायत ताजदारे नक्शबंदियत हजरत ख्वाजा बायजीद बस्तामी रहमतुल्लाह अलैह बस्ताम दी गली च जा रहे तलाश एक दरवेश ते एक बुजुर्ग बैठा है उस दरवेश ने हौका मारया ते ख्वाजा बायजीद बस्तामी चीख मार के बेहोश हो गए उठे ते उस बाबे दे कदम फड़ के फरमा दे ने बायजीद दी सारीयां नेकियां तू लै लै ते हौका मैनू दे दे लोग आख्या बायजीद तेरी इबादत वेख ते फरिश्ते आउंदे ने अपनी इबादतां देख के हौका पे मंगदे ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह फरमाते नहीं होते एडा अल्लाह हुस्सा मत ते बेनियाज है खरे कयामत नु मेरी इबादत कबूल ही ना करे पर फरमाए सबाबे ने ऐसा इश्क दा हौका मारे मैं अपनी अखा नाल वेख्या है इने फरशा ते हौका मारे ते रब दा अर्श हिला के रख देता सो आशिक दा हौका है मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह आप जद इस हौके वल गए ना चलिए मियां साहब दे दरबार ते कई बेली आंदे ने लंगर खाने लंगर दे आसरे ना आया करो थोड़ा जा आसरा करो ही करके आया करो आ बंदा को सुभान अल्लाह कहन योगा हो जांदा ना उच्चा जा बोलो सुभान अल्लाह मैं काफी रात है ना अहबाब नु दोस्तों नु पता जमन जाने सारे मुस्तफा दे नु काफी रात है जगराता रोजाना दे सफर ने थकावट सी पर मिंबर रसूल ते बैठ के जिक्र रसूल कीता मैं वल हो गया ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜ਼ਿਕਰ ਰਸੂਲ ਤੇ ਆਖੋ ਲੰਗਰ ਨਾਲ ਭੁੱਖ ਮਿਟ ਜਾਏਗੀ ਜ਼ਿਕਰ ਰਸੂਲ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਖੋ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਦੁੱਖ ਮਿਟ ਜਾਣਗੇ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੰਝੂ ਹਾੜੇ ਹੰਝੂ ਹਾੜੇ ਤੇ ਹੌਕੇ मुड़ नहीं आया शेर मुहम्मद ए बीत गया बरसाता तीसरी निशानी इश्क दी चश्मे तर जिन्हों आशिक नो वेखोगे जदो वेखोगे रोंदा वेखोगे जदो वेखोगे इश्क वाले नो रोंदा वेखोगे उस बच्चे की हालत के दिने भी रोंदा ते रात भी रोंदा दिने भी रोंदा ते रात भी रोंदा आओ चलिए पीरे बाहू दे दरबार ते ते पूछ के आइए ये इश्क वाले नो रात नो नींदर क्यों नहीं आउंदी उच्चा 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 बोलो सुभान अल्लाह आओ पीरे बाहू को पूछिए इश्क वाले ने क्यों नहीं नींद आउंदी पीरे बाहू ने दवा ते फरमाया फरमा दे ने इश्क माही दे आए ए जालाया ए न लगिया कौन आए बुझावे ओ मैं की जाना ज़ात सजदी जेड़ा दर दर जाओ झुकावे ऊला खुद सोए ते न सोवन देवे हथी सुत आयान जगावे कुर्बान इस इश्क थी बाहो जेड़ा बिछड़े यार मिला रातां दी नींदर गई दिलां दा आराम गया कौन है दिवाली ने जदों नमाज पढ़ के बाहर आना मुसलमानां दे बच्चे नाल भी प्यार करना यहूदी दे बच्चे नूं भी प्यार करना
حدیث پاک جی آندا بچے نو عشق لگ گیا اے ادھر کون ہے دیوالی اک دن نماز پڑھ کے باہر آئے سرکار نے سارے بچیاں نال پیار کیتا ویکھیا وے جی یہودی دا بچہ کوئی نہیں میرے نبی بچے نو پیار کر کے گزر گئے اگلے دیہاڑے نماز پڑھ کے باہر آئے سارے بچے نال پیار کیتا وے جی یہودی دا بچہ کوئی نہیں کون ہے دیوالی گزر کے جدو تیسرا دیہاڑا آیا عملی والے نے سارے بچیاں نال پیار کیتا تے جی یہودی دا بچہ کوئی نہیں میرے تیرے نبی بچیاں چ کھلو گئے سرکار نے فرمایا بچیو میرا یار کتھے بے بچیاں نے عرض کیتی کملی والے آؤ او یہودیاں دا بچہ اے اج تل تل گزرے بڑا بیمار اے عرض کیتی کملی والے آؤ اج تل تل گزرے انہیں اکھا نہیں کھولیاں بچے رو کے کہنے نے سونے اودی ماں بڑی پریشان ہے اودا باپ دن رات پیار ہوندا ہے میرے آقا نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لگ آئیے اونوں دس کے آئیے بے لجیا نل نہیں لئی لج پالا نل لئی حضور صحابہ نو لے کے ٹر پے ادھر بچے دی کی حالت اج تین دن گزرے نے بچہ اپنی ماں دی گودی چ بے ہوش اک کھولدا نہیں تے منہ بولدا نہیں ماں پتر دا سر گودی چ رکھ کے روے باپ پوان دی کھلو کے پیار ہوندا ہے ماں پاوے 1500 سال پہلے دی ہوئے تے پاوے آج دی ہوئے ماں ماں کیوں دی ہے آدم چشتی مرحوم نے آکھیا سی نا کہ ماں ماں دے دل نرم و گلاب کدے نہ سین جدائی پتران دے لکھ عیب چھپاون کدے نہ کرن برائی ماں دے اتھر پتر دے چھرے تے پیٹے گدے نے ابھی ماں دی لے لالا کے رو کے کندی ہوئے تیری ماں مر جے اکاں کھول بچہ اکا نہیں کھول دا ماں جی خمار کے رون دی ہے او دا باپ وان دی کھلو کے پیا رون دا ہے ادھر کون لین دے والی ٹر پے اچانک بچے دی آیا کا کھلیا او دی ماں نے سینے لا لیا اما رو کے کہندی اوے پترا اج دل دے میں نے کھادا کچھ نہیں وے جلدی دس تیری ماں صدقے ٹر جے کی کھانا ہی وے دس کی لے کے آوا کی پی نہیں او دے باپ نے پوا دولیا کے سینے لا لیا ابا رو کے کہندا پترا نکی جی عمرے کیڑے روگ لا لے اٹھ تینو حکیم کل لے چلا آجا طبیب کل لے چلا بچہ دروازے ول ویکھ رون دے تے رو کے کہندا ابا جڑے روگ مینوں لگ گئے نے حکیم کل علاج نہیں رب دے حبیب کل علاج بچہ دروازے وال ویکھ کے تے رو ہی جاندا حدیث پاک کہندے در بچے دا آخری ویلا آ گیا آخری ساہ آ گیا بچہ دروازے وال ویکھ کے تے رو کے تے دل چ کہندا سونے روز تینوں ملن نہیں آندا رہیا اج میں نہیں آ سکدا تے تو آ سکدا نوجوانو بچہ دروازے وال ویکھ کے تے رو ہی جاوے ادھر بچے دے آخری سا نیڑے آ گئے آخری ہچکیاں پہ لیندا ہے ماں بھی روندی ہے تے باپ بھی روندا ہے تے بچہ دروازے وال ویکھ کے رو کے کہندا یاد تیری دا میں دیوا پا لیا اے یاد تیری دا میں دیوا کو غرض لی آیا کہ کملی والیا یاد تیری دی دیوا والیا یہ انجمن جان سارے مصطفیٰ دے ارکین نے جتنا بھی اہتمام کیتا تے محنت کیتی ہے اک
کو غرض لی کہ تیری یاد دا اساں دیوا بالے بس سونے قبول کر لے ایڈی ایڈی دور دا سفر کر کے آئے ہو رات گزر دی جا رہی ہے اپنی اکھا بند کر لو تے گنبد خضرات تصور کر کے ہاتھ بلند کر لو انج آواز مارو کہ اج کملی والے نو محفل وچ آونا پے جاوے ہور کسے دی عرض قبول ہو جائے تو سارے مل کے پڑھ لو یاد تیری دا میں دیوا اچا بولو یاد تیری دا میں دیوا آقا یاد تیری نام دیوا پالیا آوی جا واللیل زلفا والیا آوی جا واللیل زلفا خاموش نہ رہو اج انجی آواز مارو جویں اس یہودیاں دے بچے آواز ماری تے تسی وی رو کے اگو کملی والیا ساڈے کول سیدا ابو بکر ورگا نہیں ساڈے کول علی عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان والی نہیں سجدا علی والی نہیں ساڈا عشق وی بلال ورگا نہیں ساڈی حدیق وی ویس والی نہیں پر نواسیاں دا واسطہ ہی کدے اک واری کچھ نہیں ساڈا کم بن جاندا رو کے آخو آوی جا واللیل زلفا والیا آوی جا واللیل زلفا بولو یا وی جا بلل زلفا آوی آوی ناچر لاوی میں جان تیرے تو باری جے اعتراضی ہو جانے تے مل گئی کل خدائی یا بھی جا بلین زلفا اے زلفا بالیا یا بھی جا بلین زلفا بچہ رو کے کہندا ایک واری آ جا میں تل چلیا تینوں ویکھیا بغیر زندگی دا ایک دن نہیں گزاریا کدے جاندی واری آ جائے میری اخیر چنگی ہو جائے رو کے کہندا آ جا میں تل چلیا میری عمر کچی آو میرا عشق بڑا پکائی آ بھی جا بلیل زلفا زلفا بالیا یا وی جا بلیل زلفا بالیا بجا دروازے ول ویکھ روئی جاندا اے اودے باپ نے سینے لا لیا ابا رو کے کہندا پترا رونا کیوں اے بجا رو کے کہندا ابا میں ٹر چلیا واں جلدی کر میرا یار بھلا کے لے آؤ میں جاندی واری اپنا یار ویکھنا اے ابا سینے لا کے کہندا بول تیرا یار کون ہے اودے ابے تے خیال آیا کو مسلماناں دا بچا یار ہوئے گا میں ہنے بلا کے لے آنا واں کہن لگا بچیا بس تیرا یار کون ہے بچے دی چیخ نکل گئی رو کے کہندا ابا میرا اوہی یار ہے جڑا جگ دا وی یار ہے اور رب دا وی یار ہے باپ نے غصے نال کوری پا کے ویکھیا ایڈی نکی عمر ایڈی اونچی جگہ نہیں لائی کتے عشق لا لیا ماں سی نا تے ماں رو کے کہندی میرے پتر نو کچھ نہ آکھ میرے پتر دا آخری ویلے جا ادا جڑا وی یار نو بلا کے لیا ادا باپ دروازے وال ٹریا تے بچے نو تسلی ہو گئی ہنے میرا محبوب آ جائے گا ہنے جانی بھری میرا یار آ جائے گا باپ دروازے کول جا کے رک گیا بچہ رو کے کہندا ابا جاندا نہیں او دا باپ کہن لگا کیویں جاواں پترا مسلماناں دا رسول ہے
पता नहीं साडे घर आवे के ना आवे बजरों के कहंदा है बाऊ मैं सारा बचपन दियां रावां च गुजारी आई अब्बा बड़ा लजपाल है ओते एडा लजपाल है ओनु जेड़ा बुलावे जद बुलावे किथे बुलावे आ जांदा ही आ जांदा ओदा ते गुलाम कब्र च बुलावे ओथे आ जांदा तेरे जान च देर हो सकदी ओदे आउं च देर नहीं हो सकदी बाहर निकले ना कुदरती हुजूर भी गली विच आ गए उस यहूदी ने मेरे तेरे नबी दे कदम फड़ के अदकी थी मुसलमाना दे रसूल जल्दी आवे मेरा पुत्र तुर चल तेनु वेख के जाना चाहंदे हुजूर ने फरमा चल मैं ओदा ही पता पे लेना हुंदा सा कमली वाले दरवाजे दे करीब आए ना अचानक बच्चा मां दी गोदी च उठ के बैठ गया ओदी मां प्यार करके कहंदी ओए लेट जाखी ओए आई बच्चा मां नु कहन लगा अम्मा मेरा यार आ गया आई मां दरवाजे वल वेख के कहंदी ओए लेट जा कोई नहीं आया और कहंदा अम्मा खुशबुआं पईयां दसदियां ने ओ आ गया आई हवा ते फिजा पे दसदी ओ आ गई कमली वाले आका ले सलात व सलाम जदो आए ना ए इंज करके दरवाजा खुले ते बच्चा चीख मारी ते अपनी मां नु कहंदा मां वेख मेरा यार आ गया ओ वेख मेरा लजपाल आ गया नौजवानों कमली वाले टुरे टुरे आके तो उस बच्चे दा सिर चुके अपनी गोदी च रखया मेरे नबी मथा चुम के फरमा दे ने तू मेरा यार है तेरा की हाल है जाओ किसी महबूब वाले को पूछो जिदा महबूब उन्होंने पूछे तेरा की हाल है अगर वो पूछ ले हमसे तुम्हें किस बात का गम है तो फिर किस बात का गम है अगर वो पूछ ले हमसे जाओ किसी महबूब वाले ने पूछो हजरत अय्यूब अलैहि सलाम 18 साल बीमार रहे अल्लाह के नबी को 18 साल के बाद सेहत मिली एक दिन जिब्रील अमीन ने आके पूछा हुजूर हुन की हाल है आप रो के फरमाते हैं अगे नालों मंदा ही हाल है अर्ज की हजूर 18 साल के बाद शिफा मिली तो फरमाते हो हाल मंदा रो के रिशाद फरमाते हो बीमारी चंगी सी रब रोज पूछता सी तेरा की हाल है जिदा यार पूछे तेरा की हाल है हजूर ने पूछा ना तेरा की हाल है तो बच्चा रो पिया तो बाबा भले शादी जबान चो ने आख्या होगा छेती पौड़ी में तबीबा नहीं तो मैं मर गई हाँ कौन है वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेख्या ते बच्चे दी आखरी साथ आखरी हिचकी आई ना सरवर आलम ने फरमाया जांदी वारी पढ़ मोहम्मद दा कलमा सारा उम्र ते बचपन मेरी आरामां च गुजारे मेरा तेरा वादा रहा मैं कयामत नु जन्नत च नहीं जाना जब तक तेरी बांह फड़ के नाल ना लै जावां बच्चे ने आखरी साल ते जांदी वारी अपने बाप वाले वेख्या बाप ही रोवे ते मां भी रोवे ओदा बाप कहंदा पुत्रा जो मोहम्मद कहंदे ने ओही कर बच्चे ने कलमा नबी दा पढ़िया ते यार दे मुख ते अख रखी ते ओदी रूह परवाज कर गई बच्चे दी रूह निकल गई मेरा ईमान कहंदा रूह वी जांदिया कहंदी आवेगी ले सजना असा तोड़ निभाई जान तेरे ना लाई तू राजी हो जावे ते मिल गई कुल दाई ने परवाज कीता ते हुजूर दा मत्था चुम के उठ के खलो गए सरकार ने फरमाया अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अनक़ज़हु मिनन नार फरमा शुक्र है उस रब दा इने जिने मोहम्मद दे सदके नु दोज़ख दी अग तो बचा लिया है नौजवानों मेरे तुहाडे रसूल ने इरशाद फरमाया सहाबा इस बच्चे दे कफन दफन दा इंतजाम करो इहदा जनाजा मैं मुहम्मद आप पढ़ावांगा हदीस पाक चाहुंदा जदों बच्चे दा जनाजा मस्जिद मदीना शरीफ दी गलियां च निकलिया मदीना शरीफ दी गलियां च कोहराम मच गया आशिक का जनाजा है जरा झूम के निकले महबूब की गलियों से जरा घूम के निकले बच्चे दा जनाजा जदों मदीने दी गलियां च निकलिया
दिवाली बजे दे जनादे दे नाल पे जांदे ने अचानक टुरदिया मेरे नबी ने अपने पैरां दियां एडियां चुक लईयां सरकार अपने पापा दे पार टुरदे रे थोड़ी दूर जाके मेरे नबी अपनी उंगलियां ते टुरन लग पे साहबा ने अर्ज कीती सोणिया जे पैरां च तकलीफ है असी मोढ़ियां ते चुक लैने आओ मेरे आका ने फरमाया साहबा यारो हड्डी रजिया फिर नहीं उसने जाना सोहने पावे मिलन हजारा असा नहीं यार वटाना कदे कदे मौलवी भी चेक कर लेंदे ने जाके बया करो तू चबुलो सुभान अल्लाह मैनु पता तुसी मस्त हो गए हो पर मस्ती च मैं पहले अर्ज कीता ऊंट मस्ती आवे ते दो मन पार चुक जांदा है ते बंदा मस्ती आवे ना ते इश्क दा पार चुक जांदा है उच्चा बोलो सुभान अल्लाह अगे अर्ज कीता अपना ही नहीं नाल दे दा फड़ के हाथ चुको ते उच्चा बोलो सुभान अल्लाह कबली वालिया गवाह हो जा जेड़ा जिन्ना उच्चा बोलियो नी जल्दी मदीने दी हाजरी नसीब फरमा आप एक दिन मिस्र की गली च गुजर रहे थे एक माई वडेरी मिस्र दी हजरत यूसुफ अलैहि सलाम दे मोढ़े हाथ रख के कहती भाई यूसुफ तू जो एडा सोहना आप बनया कि किसे बनाया आप फरमा दे माई अजे तो यूसुफ वेख्या ही कदे बनान वाला वेखे तो लखा यूसुफ भुल जावे वो एडा सोहना यूसुफ ते आशिक किने एक ज़ुलैखा परवाह कमली वाले तेरे हुसन तो सदके जावा जिन्हें वेख्या वह भी दीवाना ते जिन्हें नहीं वेख्या वह भी दीवाना सारे वेखन वाले भी दीवाने जिन्हें यार दा ना ही सुनिया वह भी दीवाने इसे बात आजी बोल के कहते हुसन यूसुफ वेख के एक ज़ुलैखा भूल गई पर कमली वालिया तेरे से ए सारी दुनिया दिल गई तकबीर नारा रिसालत खड़े होकर इस्तकबाल कीजिए नारा रिसालत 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 नारा हैदरी नारा तकबीर मजा नहीं आया तू ते जाग जान दुश्मन भाग जान नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हैदरी माशाल्लाह ये जनाब साहेबदादा पीर सैयद फैजुल हसन शाह साहब तशरीफ लाए जिनकी जेर सदर प्रोग्राम सजाया गया मैं दुआ करता हूँ मौला इनका आना जाना अपनी बारगाह आलिया में कबूल मंजूर फरमा अपनी अपनी जगह पे तशरीफ रखिए ये जुम के नारा लगाई नारे तकबीर हाथ उठा के बोल मेरे वीर नारा रिसालत नारा रिसालत नारा हैदरी
تشریف لے کے آئے اور میرے برادر مکرم جناب خطیب پاکستان جناب حضرت علامہ مولانا قاری محمد شاہ چشتی صاحب گجرات سے تشریف لے آئے, آپ نے خوش آمدید کہنا. حاضری نے متشم توجہ فرمائی, ایک عوضہ ذکر ہے جنہیں ویخ کے عشق کیتا ہے, آو ہن عوضہ سناوا جنہیں ویخیا بھی نہیں. توجہ کرو تو اچھا بولو سبحان اللہ, اور اچھا بولو سبحان اللہ. انتہائی اختصار عرض کرا, 1908 عیسوی دا واقعہ لاہور دے شیخ برادری برادری شیخ تے کم ترخانہ دا کر دے, باپ دا نام تالے مند, ماں دا نام چراغ بی بی. ماں چراغ بی بی کہہ دی کہ اللہ نے مینوں پہلا بیٹا دتا تے او دا نام محمد دین رکھیا. 1908 عیسوی وچ جڑا ماں نوں اللہ نے دوسرا پتر دتا, ماں نے او دا نام علم دین رکھیا. ماں کہدی ہے میں غریب سا پر مینوں کی پتہ کہ میری ہود وچ محبتاں دا امیر پیا پلدا سی. اے او علم دین جنوں حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ کہیا جاندا ہے. 1908 عیسوی وچ ماں دی گودی وچ آئے, اختصار نال ذکرہ ولادت ہو گئی تے پرورش شروع ہوئی, لڑکپن آیا تے سونا, بچپن آیا تے ماں نے مدرسے چ داخل کرایا کہ پتر نو قرآن پڑھاواں. ماں کہدی مدرسے چ داخل کرایا کہ نو میں قرآن پڑھاواں, قرآن نہ پڑھیا. سکول داخل کرایا, سکول بھی نہ پڑھیا. ایک دن وڈا بھائی محمد دین اپنے باپ تالے مند گل کے بیٹھ کے کہنے لگا, ابا جی سکول بھی نہیں پڑھیا تے قرآن بھی نہیں پڑھیا تے کدھر ابارہ نہ ہو جائے, ہووے نہ تینوں خاندانی کم نہ سکھائیے. باپ نے آکھیا کہ بیٹا محمد دین تو اینوں ترخانہ دا کم سکھا. سیالکوٹ والے اس حوالے نال بھی مقدرہ والے ہو کے غازی علم دین نے اپنی حیاتی دا پہلا ٹھیکہ تے پہلا کم سیالکوٹ کینٹ وچ کیتا. اپنے بھائی محمد دین علا کے سیالکوٹ نے پہلا کام سیالکوٹ کینٹ وچ کوٹھی جا کے کیتا. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ جب واپس گئے, آپ دے والد محمد, آپ دے والد تالے مند نے کوہاڑ دے ریلوے اسٹیشن دا ٹھیکہ لیا. ادھر غازی علم الدین پہ جوانی چڑھدا ہے, آپ دے والد گرامی آپ نو لے کے تو کوہاڑ چلے گئے. غازی علم الدین فرما دے کہ میں کوہاڑ دے ریلوے اسٹیشن تے کم پیا کراں تے ظہر دی نماز دا ویلا تے میں ریلوے اسٹیشن دی بس وچ نماز پڑھن آیا. غازی کہندا کہ میں نماز پیا پڑھا تے اندرو کسے دے رون دی آواز پئی آوے, کو بڑے درد نال پیا رون دا. میرا دل کھلدا میں نماز توڑ کے جا کے انہوں پوچھا جو کیوں پیا رونا ہے. غازی علم الدین فرما دے میں نماز پڑھ گیا, اندر گیا وے گیا ایک بڑے راجہ بابا پیا رون دا ہے. بابا سجدے جدے راگے کہندا کملی والے مینوں معافی دے دے, میں وڈے راہ ہو گیا واں جوان ہوندا تیرا پتلا لیندا. غازی کہندا بابا بڑے درد نال پیا روے تے رو کے آکھدا کملی والے کہ میرا جوان پتر ہوندا تیریاں زلفاں تو قربان کر دیندا. غازی لے جا کے بابے نے جفا ماریا. غازی لاندی نے کہندا بابا انج رونا کیوں اے؟ بابا کہن لگا جا مڈیا عشق دیا گلاں نے تیری سمجھ چ نہیں آنیا. غازی کہندا بابا دس رویا کیوں اے؟ ہورے میں تیرے کم آ جاوا. بابا کہن لگا کتھوں آیا خما کے رویا. بابا رو کے کہندا پترا تیرے لاہور دے ایک کھتری نے میرے نبی دی گستاخی کیتی ہے. میں رو کے کہنا کملی والیا جے میں کدے جوان ہوندا اس گستاخ تو تیرا بدلہ لیندا. کدی رو کے کہندا بابا رو نا تو بڑے رائے گے میں تے جوان, رو نا تیرا کم میں کر دیواں گا. اج تو چند مہینے بعد اینو خبر مل جائے گی ایک لاہور دے ترخانہ دا پتر محمد قربان ہو گیا. میں محمد تو قربان ہوا گا رو نا.
علم دین فرما دینے اوتھے کوہاڑ ریلوے سٹیشن تے گھروں خبر گئی لاہور تو کہ علم دین تینوں اللہ نے بھتیجا دیتا تے آ کے ویکھ جا غازی علم دین شہید رحمت اللہ علیہ فرما دینے میں بھتیجا ویکھن آیا تے اوندے نوں بھتیجا فوت ہو گیا بھتیجا دا جنازہ پہ لے کے جائیے تے بازار چ ہور پہ جنازہ جاوے غازی علم دین فرما دینے اس جنازے نال ہر بندہ پہ روندا ہے ہر بندہ پہ روندا چیخا مار مار روندا ہے غازی ایک بابے نو پھڑ کے فرمان لگے کیوں رونا ہے سارے دا تہاڈا مرن والا کی لگدا ہے بابا کہن لگا لگدا کچھ نہیں بابا کہن لگا ساڈی مسجد دا امام مولوی تاج دین اے دنیا تو کیا سی رونے آ ساڈے وچوں نبی دا دیوانہ عاشق ٹر گیا اے غازی نے اوتے بازار دی مدینے ول منہ کر لیا رو کے کہندا کملی والیا مینوں وی ایویں دی موت دیوی میرا وی جنازہ جاندا ہووے لوکی آکھن او ویکھو محمد عاشق دا جنازہ پیا جا غازی علم دین فرما دے نے انتہائی وقت دی قلت ہے علماء بھی آگے قرآن بھی آگے نعت خواں بھی آگے اختصار نہ لرز کر رہے ہیں غازی علم دین فرما دے نے جنازہ پڑھ کے گھر جا رہے ہیں راہ وچ ایک جلوس ہے تے تقریر بھی ہوے مولانا سید عطا اللہ شاہ بخاری پہ تقریر کر دے تقریر سن کے ناموس رسالت تے غازی آ کے تے گرمیاں دی شام تے اپنے بڑے بھائی محمد دین ال چھت تے لیٹے تے غازی فرما دے نے بھائی محمد دین کی اج کل جلوس کدے پہ نکل دے نے محمد دین کہہ لگا علم دین ایک راج پال ہندو نے تیرے میرے نبی دی گستاخی چ کتاب لکھی کتابا دا نشر انہیں کتاب نشر کی تھی اسی مسلمان احتجاج کر رہے ہیں کہ راج پال نو سزا دیتی جاوے اس کتاب نو حکومت برطانیہ ضبط کر لوے علم دین سن کے کہنے لگا اچھا کسے میرے نبی دی گستاخی کیتی ہے تے غازی علم دین فرما دے نے بھائی محمد دین جو جڑا او راج پال ہندو نو مارے گا انہوں کو انعام نہیں ملے گا تے محمد دین کہنے لگا جڑا انہوں مارے گا انہوں پھانسی لبے گی اور کی لبنا ہے تے غازی علم دین ہنس کے فرما دے نے یار پیچھے پھانسی لب جائے تے اور کی چاہیدا ہے یہ یار دے نام پیچھے پھانسی لگ جائے اس بات یہ جی بول کے کہندا ہے اس کے میں سوکھا نہیں ہوں سجینا نبھائی دا عشق میں سوکھا نہیں ہوں سجنا نبھائی دا عشق میں سوکھا نہیں ہوں سجنا نبھائی دا وے کدے کدے دید لئی کدے کدے دید لئی سولی چڑی جائی دا کدے کدے دید لئی سولی چڑی جائی دا غازی لمدین فرما دل میں نو عشق لگ گیا راتاں دی نیندر اڑ گئی اس رات میں سو گیا دی رات وے لئی غازی لمدین فرما دل میری خواب چ تو بابا آیا بابا آ کے کہندا لمدین آئے اٹھ تو تے ستا ہے لوکی تیرے نبی دیاں گستاخیاں پہ کر دینے اٹھ غازی نبی دا بدلہ لے نبی نے تینوں قبول کر لیا غازی علم دین دا کہ یار سی او دا نام سی عبد الرشید انو لوگ چھیدا آکھدے سن بیسٹ فرینڈ غازی علم دین دا فجر دی نماز پڑھی تے غازی علم دین چھیدے دے گھر آئے انو باہر لے آ کے نا تے انار کلی بازار دے باہر اک اونچا جا تھڑا تے اس تھڑے تے بٹھا لیا تے غازی علم دین فرماتے نے چھیدیا یار میں راتی اک خواب ویکھیا تے چھیدے نے غازی علم دین دے لبا کے ہاتھ رکھ کے آکھیا پہلے میرا خواب سن غازی فرماتے نے میں حیران ہاں جڑا خواب میں سنانا سی او چیدہ پہ مینوں سناوے چیدہ کہندا راتی میری خواب وچ بابا آئے تے بابا کہندا غازی علم عبد الرشید اٹھ نبی دا بدلہ لے گستاخی دا بدلہ لے علم دین فرماتے نے بابا تے راتی مینوں ملے چیدہ آکھے راج پال نو میں مارنا ہے تے علم دین آکھے میں مارنا ہے نوجوانوں چیدہ بڑا عاشق رسول کہہ لگا قران دادی کر لو جیدہ نام نکلے او نبی دا بدلہ لے لے دو کاغذ دے ٹکڑے آتے ایک تے علم دین دا نام لکھیا تے ایک تے عبد الرشید دا نام لکھیا
چھوٹا جا بچہ سکول پہ جاوے تے قاضی لمدین فرماتے نے کہ کاغذ دا ٹکڑا اٹھا بچے نے کاغذ اٹھایا تو تے قاضی لمدین دا نام نکلیا رہا چھیدہ بڑا عشق رسول سی مکر گیا چھیدہ کہن لگا اے پرچیاں پھر پھیل گیا دوسری باری قرآن دازی کی تھی پھر قاضی لمدین دا نام نکلیا چھیدہ کہن لگا پھر میں پرچیاں پھیل گیا دل چ دلیل کی یہ کملی والے کدھر میرا نام نکلا ہوئے نوجوانوں تیسری باری قرآن دادی کی تھی کہ قاضی لمدین دا نام نکلیا رون لگ پیا قاضی لمدین نو سینے لایا متھا چوم کے کہندا لمدینا مبارک ہوئے مدینے والے نے تینوں قبول کر لیا جا لمدینا جا کے نبی دا بدلا لے تیرے نال وعدہ رہا میں قبر تو بعد بھی یاری نبھاواں گا تو قبر چ بھی ٹر گیا کدے تیری قبر تے جھاڑو دیا کراں گا کدے تیری قبر تے بہ کے قرآن پڑھیا غازی لمدین شہید رحمت اللہ علیہ نے جس دن راجپال نو مارنا سی اٹھ دن ہوئے سن غازی کی لمدین دی مگنی اپنے مامو دی بیٹی فاطمہ نال ہوئی رائے محمد کمال لکھ دے کہ غازی المدین شہید رحمت اللہ علیہ اپنی ماں تو اس دن ایک روپیہ لیا حالانکہ ماں کے لیے نے کدے پیسے نہیں سنوا ایک روپیہ لیا کہ انار کلی دے وچ بازار آتما رام کباڑی دی دکان ہے غازی المدین نے ایک روپیہ دا خنجر خریدیا انہوں صاف کیتا المدین شہید رحمت اللہ علیہ نے 1928 این جوانی 21 سال دا جوان ہے غازی المدین شہید رحمت اللہ علیہ نے اثر دی نماز ویلے کسے اپنے یار نو اپنی قمیض تحفہ دیتی کسے نو رومال تحفہ دیتا آخری باری اپنی ماں نو مل کے نکلے حضرین محتشم غازی المدین شہید رحمت اللہ علیہ اثر دی نماز تو مغرب تک دات علی حجویری دے مزار اقدس دے آگے پھر باقی دی ساری رات غازی المدین نے دات علی حجویری دے مزار اقدس دے گزاری تہجد نماز دا ویلا ہویا تے غازی لمدین حضرت داتا علی حجویری دے قدماں وال کھلو گئے تے داتا دے قدماں چ کھلو کے تے ہاتھ جوڑ کے کہندے نے تیرا نام ہی علی ہے تے تو پتر بھی علی دا ہے تے اے علی حجویری میں سنیا تیرے کول ولایت دی مہر لگ دیا نے تے میں ولایت دی مہر نہیں لوان آیا میں محمد عاشق دی مہر لوان آیا تے ہووے نہ تے مینوں عشق رسول دی مہر نہیں لا دیندا غازی لمدین فرماتے نے انج لگا جیویں کسے میرے سینے تے ہاتھ مارے تے حضرت داتا علی حجویری دے مزار وچوں آواز آئی جا تینوں نبی دے عاشق دی مہر لا دیتی غازی لمدین نکلے مسجد وزیر خان دے غسل خانے چ آ کے تے غازی نے اپنے کناں چ سوراخ کر کے تے والیاں پا لیاں تے میں ہندوؤں دے محلے چلیا مینوں کو مسلمان سمجھ کے روکے نہ بھیس وٹا لیا ہندوؤں والا آ کے تے راجپال دی کتاباں دی دکان ہے تے اودے نال اک چائے والا کھوکھا ہے صبح صبح آ کے قاضی اس کھوکھے تے بہ گئے تے چائے والے کولوں نالے بار بار چائے پیندے نے تے نالے راجپال دا پوچھدے نے کیویں دے جدوں راجپال آوے تے مینوں دس دیویں 11 بجے دن غازی صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ چائے والے کھوکھے دے مالک نے اشارہ کیتا کہ کار آ کے رکی تے کھوکھے والا کہن لگا کہ آو ویکھ راجپال دی کار ہے ایک موٹا جا کار وچ بندہ نکلیا غازی لمدین فرماندے نے کہ مینوں چائے والے نے آکھیا کہ ایو راجپال ہندو ہے راجپال اپنی دکان تے کرتی تے بیٹھن لگا غازی لمدین محمد دی کچھار دا شیر گرجیا قریب جا کے غازی لمدین کہن لگے او ظالما سنے تو میرے نبی دا گستاخ ہے راجپال دوڑن لگا محمد دی کچھار دا شیر گرجیا پیڈاں لکھا وی اون شیر کوئی بڑا ہوندا ہے غازی لمدین نے خنجر ماریا غازی لمدین نے راجپال دا پیڑ چاک کیتا راجپال ڈگ گیا غازی نالے وار کردے نے فرماند نے ظالماں کہ تو ویلے دا یزید بن گیا میں بھی حسین دا غلام بن گیا غازی لمدین دا پیڑ چاک کیتا تے بڑے آرام نال باہر نکلے
راجپال ہندو دے نا دو نوکر سن تے کتابا پہ درست کر دے نے اون ایک نے کتاب ماری کہ راجپال نو پہ پکڑدا ہے تے کو غازی لمدین نو پکڑن لئی دوڑدا ہے غازی لمدین بڑے آرام نال باہر نکلے سامنے لکڑیاں دا ٹال تے اوتھے نلکا لگا ہے نلکے تے جا کے غازی لمدین نے خنجر دھوتا اس ظالم دے خون دے نا پاک قطرے اپنے جسم تو پاک کیتے غازی فرماتے نے اچانک خیال آیا کہ تیرے ظالم بچ نہ گیا ہوئے غازی لمدین پھر مارن آئے آپ واپس آئے تھے ادھر ہندو نے نا ایک نتھو نا دا مسلمان تھے انہوں پکڑ لے انہیں مارے غازی لمدین آ کے تنہوں چھڑا کے فرما دے انہیں نہیں مارے میں مارے آجے میں مارے آجے ادھر ایک ہندو سے کے پہ دوڑ دایا وے تھانے دار دوڑ دایا کے کندہ مڈیا دوڑی نا غازی لمدین فرما دے تھانے دارا آرام نہ لیا دنیا دار نال سودا نہیں کیتا محمد نال سودا کیتا غازی لمدین گرفتار ہو گئے ہرگ شروع ہو گئی مقدمہ جاری ہندوانے دولت کٹھی کر لئی کہ اس اپنے خطری دا بدلہ لے مسلمان غریب سن انہاں میں تھوڑا جہا مال جمع کر لیا کہ نبی دا عاشق بچانا ہے حضرت علامہ محمد اقبال سیالکوٹ دا کلندر لاہور دا درویش تے مصور پاکستان علامہ محمد اقبال نے دلی دے اندر حضرت قائد اعظم محمد علی جناح نو خط لکھیا اس ویلے قائد اعظم محمد علی جناح نواں نواں باہر اٹلا کر کے لندن تو واپس آئے سن تے پورے بڑے صغیر دے اندر مسلماناں وچ قائد اعظم ورگا وکیل کوئی نہیں قائد اعظم محمد علی جناح نو علامہ اقبال نے خط لکھیا کہ حضور ایک واری ذرا لاہور آؤ محمد عربی دا ایک عاشق بچانا ہے قائد اعظم لاہور آئے نا تے مقدمے دے وکیل تے دستخط وکالت تے کر کے تے لاہور دی جیل چ کوٹ لکھپت جیل چ ملن آئے قاضی لمدین نو تے قاضی لمدین نو ویکھ کے فرما دے نے کہ میں تیرا وکیل ہاں میرا نام محمد علی جناح مستقبل دا پاکستان بنان والا تے قائد اعظم ہاں تے میں تینوں بچان آیا قاضی لمدین قائد اعظم نے ویکھ کے فرما دے نے حضور مینوں کی کرنا پاوے گا تے قائد اعظم رحمت اللہ علیہ فرما دے نے تو کدے ترخانہ دے پترا ایک واری کہہ دے نا کہ میں نہیں ماریا تینوں نہ بچاواں تے میرا نام محمد علی جناح نہیں تے غازی لمدین رو کے فرما دے نے حضور اکو اقامت حیاتی چ چاجا دا کیتا اے ایدے تو مکر گیا میرے پلے کی رہے گا اکملی والے دے گستاخ نو مار کے تے چاند ساواں لئی مکر جاواں میں مارے میں مارے آو میرے کول میں تانوں غازی لمدین دے مقدمے دی ساری دستاویزات وکھاواں یقین کرے آج غازی لمدین دا مقدمہ ٹوڑیا محمد علی جناح قائد اعظم رحمت اللہ علیہ نے ایسے دلائل دیتے کہ آپ نے ثابت کر دیتا کہ علم دین نے نہیں ماریا پر جس دن مقدمے دے فیصلے دا ویلا سی جج نے بری کرنا سی پر جدو آخری بیان نے ملزم دا لیا تو نے پوچھا دس کنے مارے تے غازی لمدین جیل دے کٹے اوتھے عدالت دے کٹہرے چ چیخا مار دے تے رو رو کے فرماندے نے میں ہی ماریا میں ہی ماریا میں ہی ماریا حضری نے منتشم سارے دلائل دھرے دے دھرے رہ گئے غازی المدین پھانسی دی سزا ہو گئی باو ترخانہ دیا پترا تیری عظمت تو سٹ کے جاواں انہیں چڑھ دی 21 سال دی جوانی محمد عربی دی زلفاں تو وار دیتی ممبر رسول تے بیٹھ کے کہنا نوجوانوں ہور کسے نوں با یزید بستامی بنن واسطے کنیاں راتاں جاگنیاں پیاں ہور کسے نوں داتا علی حجویری بنن واسطے کنے روزے رکھنے پئے ہور کسے نوں امام صاحب رحمت اللہ علیہ بنن واسطے حیاتی چ کنیاں کو تسبیحاں پڑھنیاں پیاں ہور کسے نوں خواجہ جنید بغدادی بنن واسطے کتنے کے مجاہدات کرنے پئے کسے نوں معین الدین چشتی اجمیری بنن واسطے کتنے تقوی کمانے پئے پر وا ترخانہ دیا پترا نہ تو 40-40 دن تبلیغاں دے دورے کیتے نہ تو موڈیاں تے بسترا چکیا نہ تیرے متھے تے محراب ہے نہ تو دو گٹھ لمبی داڑھی رکھی نہ تو تبلیغاں دے دورے کیتے نہ تو کشاف پڑھی نہ تو حزب الباہر دے ورد کیتے نہ تو پھٹی تے راکے کتاباں پڑھیاں بس کوئی قدم انارکلی بازار چ اٹھایا تے دوسرا محمد دی گلی وچ جا کے رکھ دے ایک قدم سے عشق دیا ساری منزلہ طے کر لیا کہ او غازی علم دین ایک قدم سے او فاصلے طے کر گیا جو طے کرنے واسطے لوگوں نے صدیاں محنت کرنی پیندیاں نے او ایک قدم عشق رسول دا سی انہیں کملی والے دے عشق وچ گستاخی رسول نو ماریا یقین کرے اج سیالکوٹ دے رہن والے بڑی عید آ جائے تے کھلا گران والے مجاہد بڑے آوندے
پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہو جدو بھی کملی والے دی عزت دا کو پہرے دار بنے کسے سنی ماں دا پتر ہی بنے ہیں سنی مجاہد ہی بنے آئے کھلا گران والے مجاہد ہو رہے ہیں کملی والے دی عزت دے پہرے دار کوئی ہو رہے ہیں اسی سنی ہیں اس ویلے 1928 وچ لوڑ پئی تے سنی ماں دا پتر علم دین اٹھیا پھر اج دے دور چ لوڑ پئی تے قاضی عامر چیمہ شہید سنی ماں دا پتر اٹھیا تے اس تو بعد اٹھیا تے سنی ماں دا پتر ملک ممتاز قادری اٹھیا سنی ماں دے پتر سن کھلا خان والے مجاہد ہور نے کملی والے دی عزت دے پہرے دار ہور نے ساڈیا ماواں جم دے کنا چک آواز سنا دیتی تے اذان پڑھا کے دسیا پترا تیرا آونا وی اس محمد دے ناں تے ہووے تے جانا وی محمد دے ناں تے ہووے اسیاں جنہاں دی ماواں نے دودھ وی محمد دے درود پڑھ کے پلائے آ سنی چوہد دے چمک دے چہریاں والے آ میلاد منگنان والے تے میلاد دے لنگر کھان والے جڑے کون ہیں دیوالی دیاں زلفاں تو نثار ہوندے غازی لمدین نو پھانسی دی سزا ہو گئی انگریز نے سوچیا کہ لاہور پھانسی دیتی تے بڑے جلوس تے جلسے نکلن گے انہوں میاں والی دی جیل چلے جائیے آو دور میاں والی دی جیل چلے گئے چار بائی چار نہ کمرہ نہ اٹھا جاوے نہ بیٹھا جاوے تے نہ لیٹے آ جاوے غازی رحمت اللہ علیہ جدو میاں والی دی جیل چاہے جیل ایک وبا پھیل گئی تے قیدی پہ مار دینے پہ مار ہو گئے ایک دن قیدی آ کے کہنے لگی علم دین کوئی دم کر کو شفا ہو جائے تے غازی فرما دینے اس گھڑے چو پانی پی لو جدے چو میں پینا ہوں جنہیں جنہیں غازی دا پانی پینا انہوں شفا ہو جانی یقین کرے آج ہے کہ قاتل دے کمرے چا لائٹ نہیں ہوندی روشنی نہیں ہوندی پھانسی دے سزا والے نو لائٹ نہیں دیتی جانی ادھی رات ویلے قاضی لمدین کو لو کہہ دیا نہیں اٹھ کے جانا اگلی صبح آ کے کہنا لمدین ادھی رات ویلے اسی اٹھ کے ٹر جانے تیرے کمرے چ جانن کدا ہو جائے قاضی رو کے کہندا پلیو جدو تسی ٹر جاندے ہو پھر مدینے والا آیا غازی المدین شہید رحمت اللہ علیہ آو آج بھی اس مقدمے دی دستاویز پڑھ کے ویکھو موت دے قیدیاں دیاں بھکھاں تے نیندراں اڑ جاندیاں نے پر جیل دا ریکارڈ کھول کے ویکھو کہ غازی علم دی روز بروز سونا ہوئی جاندا ہے تے غازی دا وزن روز بروز وددا جا رہا ہے جیل دا جڑا پہرے دار تے داروغا تے حوالدار تے سپرنٹنڈنٹ او سارے کہندے نے کہ غازی لمدی روز روز سونا ہوئی جانا جیل دا سپرنٹنڈنٹ سکھ ایک دن غازی لمدی دے کولو گزریا تے ویکھ کے کہندا میں بڑے بڑے موت دے قیدی ویکھے او تے روز بروز کمزور ہوندے نے تو موٹا ہوئی جانا تے سونا ہوئی جانا کہ اے ہر ویلے کی پڑھدا رہنا ہے تے غازی لمدی فرماتے نے تینوں نہیں پتہ میں اپنے محمد تے درود پڑھنا وا سکھ سپرنٹینڈنٹ بول کے کہنے لگا علم دینا تیرا حسن ویکھ کے میرا پتہ کی دل کر دے کہ چہرہ تیرا ویکھی جاواں تے درود تیرے محمد تے پڑھی جاواں ہن تے میرا بھی تیرے نبی تے درود پڑھن تے دل کردا اے غازی علم دین نو غازی علم دین دی بہن ملن آئی بہن رووے غازی مسکرا رہی آئی بہن کہن لگی وے بھی راہ میں رونی ہاں تو ہسنا اے غازی کہن لگا بہنا جڑی گل سناواں گا دل تیرا بھی راضی ہو جائے گا بہن کہن لگی وے ویرا سنا غازی کہندا بہن اجی ادی رات ویلے میری اکھ لگ گئی میری خواب جی کی اچے لمبے کتا جوان آیا مینو آ کے کہندا غازی اٹھ اٹھ میں تینوں ملن آیا وا تے پوچھیا حضور تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی موسیٰ علیہ السلام عرض کی تیلاج پالا نتر خانہ دا پتر مینو ملن کیوں آئے ہو آپ نے فرمائی لمدینہ تیری شان پڑی ہے ہر روز نبیاں دی گجری رات نو مدینے لگ دیئے اسی مدینے نبی سارے کٹھے ہونے آئے اج بڑیاں راتاں گزریاں نے اسی نبی جدو مدینے جانے آ محمد تیریاں گلاں کردا ہوندا تے مینوں خیال
خیال آیا مانو مل کے نہ آواں جدیاں نبیاں دا امام پیا گلا کرتا ہے اے غازی لمدین نے پھر بڑے بڑے صوفیاء بڑے بڑے اولیاء بڑے بڑے سجادہ نشین سیاستدان تے بیورو کریٹ شعرا غازی لمدین نو میاں والی دی جیل چ زیارت کرن جاندے نے لکھاں دے حساب نال بڑے صغیر چ مسلماناں نے جلوس کڈے کہ غازی لمدین نو پھانسی تو معافی دتی جاوے حاضری دے محتشم الغرض آخری رات آ گئی میں لمبی گل نہیں کردا 31 اکتوبر دی رات صبح فجر ویلے غازی لمدین نو پھانسی لگنی سی غازی لمدین آپ دی جیل دا پہرے دار بابا نواب دین او دا نام سی کہندا میں پہرا پیا دیواں میں ویکھیا کہ شادی نماز واق پڑھ کے تے غازی لمدین 12 بجے تک نوافل پڑھدا رہیا 12 بجے تو بعد 2 بجے تک میں ویکھیا کہ غازی نہ ہاتھ بن کے تے مدینے وال منہ کر کے درود و سلام پڑھدا رہیا بابا نواب دین کہندا جد رات 2 بجے میں اندر چھاتی ماری غازی اندر ہی کوئی نہیں بابا نواب دین روندا ہے لاندیاں کتھے گیا ہے تالا میں ماریا چابی میرے کول دیوار پھٹی نہیں دروازہ ٹٹیا نہیں کتھے گیا ہے تیری جگہ پھانسی مینوں لگ جائے گی بابا نواب دین کہندا رات 4 بجے میں اندر جاتی ماری غازی اندر چمب مار کے بیٹھا عجیب مستی چ بابے وال ویکھ کے کہن لگا بابا جڑے محرم راز حقیقت کھولتے نہیں جنہیں نہیں ویکھیا وہ کرن گلاں جنہیں ویکھ لیا وہ تے بولتے ہی نہیں بابا ہاتھ جوڑ کے کہنے لگا جاندی باری تینو محمد دا واسطے جد تو مرن لگے تینو قسم نبیاں دی زلفاں دی کتھے گیا سی غازی رو کے کہندا ہن نبی دی قسم دتی ہے تے تینو وی اسے نبی دی قسم ہے میرے مرن تو پہلا کس نو دسی نا اے واقعہ غازی لمدین دی شہادت تو بعد جڑا لاہور وچ پہلا تزیتی جلسہ ہویا اس تزیتی جلسے دے سٹیج تے بابے نواب دین نے سنائی بابا کہنے لگا غازی لمدین نے مینوں رو کے اگے بابا رات 2 بجے میں درود پڑھ کے عرض کیتی کملی والیا خود کتیاں کردیاں مر جاندا اے کوئی چوریاں کردیاں مر جاندا اے کوئی بیماری نال مر جاندا اے عرض کیتی مدینے والیا میں تیرے عشق وچ مرن لگا واں قیامت تک کسے عمر کرنے آونا تینوں مل جانا اے کسے حج کرنے آونا مل جانا اے میں ٹر چلیا نہیں آ سکدا کملی والیا تو تے جاندی وری آ سکدا میں عرض کی تھی کملی والیا ہے میں غریب ہے میں ماڑا میری کلی کچی عشق پکائی عرض کی تھی جاندی واری آ جاؤ مینو دید کرا جاؤ قاضی کہندے نے بابا میں رو کے ترلا ماریا اچانک میری کلی جانا نہیں ہویا ایک نوری شکل والا آیا مینو آ کے کہندا قاضی اٹھ اٹھ تینوں نبی پیا بلاندا آئی میں آخیا تسی کون ہو فرمایا میرا نام مولا علی ہے علی میرا نام علی ہے نبی نے فرمایا علی جلدی جاؤ علم دی نو لے کے آ جاؤ آ کے میری دید کر لے لوکی میں نے نہ مرن جدے تو مریا ہے انہیں چاندی وری دید نہیں کرائی گزار کے آیا صبح پھانسی لگ گئی اختصار نال لاوارثاں دے قبرستان چ ظالماں نے دفن کر دیتا علامہ محمد اقبال سیالکوٹ دے کلندر نے اتنا بڑا احتجاج تے جلوس کڈیا اب گورنر پنجاب نو انگریز نو ملے تے فرمایا تو وارث لاوارثاں دے قبرستان چ علم دین نو دفن کیتا او ظالماں سی لکھاں کروڑاں مسلمان او دے وارث غازی ساڈے سپرد کر 8 دن بعد مسلماناں دے احتجاج دی وجہ تو غازی لمدین دی میاں والی قبر کو شائع کیتی گئی علامہ اقبال فرماتے ہیں 8 دن بعد جدوں غازی لمدین دی قبر نو کھودیا آ فرماتے ہیں میں ویکھیا کہ 8 دن بعد بھی غازی لمدین دی اکھاں دی پلکاں تے غسل دے پانی دے قطرے کھلوتے ہوئے سن انہاں قطریاں وی آکھیا گا یا اللہ رج رج کے چم لیندے انہاں اکھیاں نو جنہاں محمد نو ویکھیا ہے لاہور چ غازی لمدین دا جنازہ نکلیا میں نچیز دے مطالعے دے مطابق غازی لمدین دے جنازے تو پہلے تاریخ اسلام چ سب تو بڑا جنازہ حضرت امام احمد بن حنبل دا سی
پانچ لکھ بندے نے امام احمد بن حنبل دا جنازہ پڑھیا، غازی لمدین استرخانہ دے پتر دے نبی دے عاشق دے 6 لکھ انسان نے جنازہ پڑھیا، باقی دے جنازیاں دی تعداد گنی نہ جا سکی۔ حضور محدث الورا پیر سید دیدار علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے دوسرا جنازہ پڑھایا۔ نوجوانوں جنازہ پڑھ کے داتا علی ہو جو ویری دی قدم چمکے، جدو جیل روڈ وال ٹریا نا 6 لکھ انسانہ دا سمندر، او میاں والی دی جیل چ شہید ہونے لے عاشق نو دفن کرنا واسطے جدو اے میانی صاحب قبرستان وال ٹرے 6 لکھ انسانہ دا سمندر نال اے، انہاں 6 لکھ انسانہ دے اندر بڑے بڑے صوفیاء نے، بڑے بڑے سادات نے، بڑے بڑے اولیاء دے سجادہ نشین، بڑے بڑے بیوروکریٹ دے سیاستدان، بڑے علماء تے اقلا والے شیوخ الحدیث شیوخ القرآن ہیں، حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ، آپ جنازے نہ ٹر رہے تھے، آپ دے مخلوق دے پیروں تھلے پیر چٹے گئے، آپ دی پگڑی زمین تے ڈگ پئی، پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ آپ نے پگڑی چاڑ کے چوکے تے پیر جماعت علی شاہ دے سر تے رکھی تے فرما دینے شاہ جی کی ہویا جا ماں تو ماری گئی جائے، تے پیر جماعت علی شاہ چیخ مار کے رو پے تے فرما دینے شاہ جی ماں تے آپ ہی ماریاں جانیاں سن، ساڈے نانے دی توہین ہوئی سی، بدلے اسا سیدہ لینے سن، پر او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے، او ویکھو لوہارا دا منڈا بازی لے گیا جے، غازی لمدین رحمت اللہ علیہ بازی لے گیا۔ جدو جنازہ پڑھ کے دفن ویلا ویلا آیا، علامہ اقبال تے پیر سید دیدار علی شاہ صاحب نے دفن کیتا، علامہ اقبال دفن کر لگے مٹی پان لگے، اگے ہو کے تے کان چ فرما دینے او لمدینہ جدو نبی کول جاویں تے میرا سلام آکھیں، تے کملی والے نو آکھیں سونیا اپنے غلاماں نو ایک پاکستان عطا کر دے، ہندوستان چ تیرے غلاماں دا بڑا بیڑا حال ہے، غازی لمدین شہید رحمت اللہ علیہ دی سفارش نال پاکستان ملیا جے، یقین کرے اجے علامہ اقبال نے غازی لمدین نو دفن کیتا تے مٹی پا کے تے قبر نو سلوٹ کیتا تے فرماتے نے واہ او جنیا جینا انہی کا جینا مرنا انہی کا مرنا، ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا، شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مالِ غنیمت نہ کشور کشائی، دنیا کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑی کی حیبت سے رائی، اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ میری توڑی حاضری قبول فرمائے، انہاں عشق دے عشق دا صدقہ اللہ سانوں کی ایویں عشق عطا فرمائے، آمین و آخر دعویہ ان الحمدللہ رب العالمین۔ حضرت ذوالفقار، یہ اس عاشق رسول کی آپ کے سامنے تعریف کر رہے تھے کہ میں یوں کہوں گا کہ یہ بازی عشق کی بازی ہے، یہ بازی تم ہی ہارو گے، یہ